کتاباں چاہتا ہے ایک دفعہ اسرائیل کو رب نے پوچھیا اسرائیل کدی کسی دی روح نکال دیاں تینوں ترس آیا ہے؟ اسرائیل نے کہا مالک تیرا حکم میں ڈیوٹی کرنا ہے، لیکن دو موقع ایسے آئے نے کہ میں نے بڑا ترس آیا، حالانکہ وہ رب جانتا ہے، لیکن فرمایا کہ اسرائیل دس تینوں ترس کدوں آئے نے؟ اسرائیل نے کہا مالک کشتی سمندر بھی جا رہی سی، حکم دیتا گیا پانی نو کہ کشتی نو توڑ دے، کشتی ٹوٹ گئی، بندے غرق ہو گئے، ایک پھٹے تے ایک عورت اور دودھ پین والا بچہ، تے میلو میل کوئی خشکی نہیں، تے سمندر دے درمیان تے تو میں نو حکم دیتا کہ ماں دی روح قبض کر لے۔ دودھ پین والا بچہ چند دن دا بچہ وہ پھٹے تے اکیلا رہ گیا، میں نو حکم سی، ترس بڑا آیا، پر میں اس ماں دی روح قبض کر لی۔ اللہ نے فرمایا اسرائیل ہن دس دوجی واری تینوں کدوں ترس آئے؟ کیا کہ جدو شداد بن عاد نے جنت بنوائی اور نبیاں کو سن کے ہے کافر سی، پر نبیاں کو سنیا سی کہ جنت ایسی ہوئے گی، وہ کو اتنا مال اور خزانہ سی، انہیں سونے دیاں اٹاں بنوائیاں، چاندی دیاں اٹاں بنوائیاں، اور کیا کہ جنت جدوں بن گئی تے میں پھر ویکھاں گا، تے وچ انہیں مشک و کافور نو گارے دے طور تے لگوایا، دودھ تے شہد دیاں تے شراب دیاں نہراں بنوائیاں، تے حسین ترین عورتاں دنیا تو لیا کے وچ حوراں دے طور تے چھوڑیاں۔ جدو جنت بن گئی تے کیا گیا کہ دیکھ، اسرائیل کہندا ہے اودا ایک قدم دروازے وچ جا رہا سی، تیرا حکم آیا کہ روح نکال دے، کیونکہ کوئی کافر جنت نہیں ویکھ سکتا۔ تو میں نے ترس آیا کہ دیکھ لینا۔ اللہ رب العزت نے فرمایا اسرائیل تینوں ترس آیا ہے، ہن ذرا میری سن، وہ جس بچے تے تو ترس کھادا سی تے او دی ماں دی روح قبض کر لئی سی، تینوں پتہ ہے وہ بچہ پھر کدھر گیا؟ یا اللہ مینوں تے نہیں پتا، مر گیا ہوئے گا، سمندر وچ سی، میلو میل کوئی خشکی نہیں سی۔ رب نے فرمایا اسرائیل اے شداد بن عاد اے اوہی بچہ سی جنوں تو سمندر وچ چھوڑ کے آیا سی، مینوں خشکی تے پہنچایا، ادھے دودھ دا انتظام کیتا، مینوں پروان چڑھایا، پھر دولت دے انبار دے دیتے، خزانیاں دا مالک بنا دیتا۔ جدوں اتنا کچھ ہو گیا تے شکر دی بجائے میرے مقابلے خدا بن کے بیٹھ گیا۔